اور میرا عمر قدم قدم تے غریباں دے کام آن والا، قدم قدم تے مہمانہ دے کام آن والا، اسلام دی اشاعت دے اندر ہر جگہ تے اگے آن والا، او اسلام تعظیم باب یکم محرم نو شہادت پا گیا ہے۔ دھیان کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا عمر، اللہ اکبر، ساری زندگی کٹی ہے لوکاں دی خدمت دے اندر، اور جدو دنیا تو گئے 85-86 ہزار درہم اپنی جان تے قرضہ سی، اولاد دی ڈیوٹی لگا کے گئے کہ قرضہ ادا کرنا ہے، تسا خدمت کر دے رہے لوگاں دی، خدمت کر دے رہے رعایا دی، ہاں عمر میں تیری محبت تے عظمت تو صدقے جاوے۔ فرماندے نے اللہم ارزقنی شہادتاً فی سبیلکا، اللہ سونیا عمر دعا کر دائے، اللہ عمر نو شہادت دی موت عطا کر دے، عرشاں والیا عمر نو شہادت دیوی تے محمد کریم دے قدمہ دے شہران دے اندر عطا کری۔ یا اللہ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ ربی اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک ربی ان یحضرون۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن
محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین، مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک سب دا محبت دل جمی نال آنا بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں دوسرا احباب دے سامنے سسر مصطفیٰ داماد حضرت مرتضیٰ خلیفہ دوم حضرت امیر المومنین جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی عظمت، فضائل اور شہادت دے حوالے نال کچھ گزارشات کرنیاں چاہنا۔ حضرت جناب عمر رضی اللہ تعالی عنہ ابتدا دے اندر حضرت عمر دا ذرا تعارف سمجھ لینا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے باپ دا نام خطاب سی، والدہ دا نام حنتمہ بنت حشام سی۔ عمر رضی اللہ تعالی عنہ نے شہادت پائی۔ اسلام دی تاریخ دا اے او چمک دا دمک دا ستارہ اور باب جیڑا اپنی زندگی دی اندر بھی چمک رہا سی اور قیامت دیاں کنداں تک انشاءاللہ چمکدا رہے گا۔ اسلام دی تاریخ دی اندر امیر المومنین حضرت فاروق اعظم دا او کردار ہے جنہوں دنیا بھلا نہیں سکتی، اور مومن مسلمان الحمدللہ قیامت تک حضرت عمر دیاں قربانیاں نو خراج تحسین پیش کر رہے۔ اور عمر ہووے واہ عمر میں تیرے مقدر تو صدقے جاواں۔ حضرت عمر دی شان اور مقام تو صدقے جا، تمام
صحابہ اکرام رضوان اللہ اجمعین دے اندر پہلا نمبر حضرت صدیق اکبر دا ہے اور دوسرا نمبر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا ہے اور عمر او میرے نبی دا یار ہے، عمر او میرے نبی دا وزیر ہے، عمر او میرے نبی دا مشیر ہے کہ جیس عمر نو نبی پاک نے دعاواں چے منگ منگ کے لیا ہے، اللہ پاک کو لو ترلے کر کر کے حاصل کیتا ہے۔ آئیے ذرا قرآن پاک سننا ذرا بڑی محبت نال، آج دا ذرا پیغام فیصلہ بادیو نوٹ کر کے لے جانا۔ دعا ہے اللہ پاک جو کچھ بیان کرا اللہ سانو سب نو اس سے عمل دی توفیق عطا فرمائے اور صحابہ دی خاطر سینے چے محبت دا تمغہ سجا کے سانو دنیا تو جان دی توفیق عطا فرمائے۔ توجہ کرنا ذرا قرآن پاک سننا۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت دنس کے کھڑا ہے، بیت اللہ نو جناب تکمیل تک پہنچا کے کھڑا ہے۔ حضرت جناب خلیل اللہ حضرت جناب ابراہیم علیہ السلام انج بیت اللہ تعمیر ہو گیا ہے۔ حضرت جناب خلیل اللہ تے حضرت جناب ذبیح اللہ یہ دوویں باپ بیٹا کھڑے نے، اللہ پاک کو دعاواں کر دینے پہ تے دعاواں کی کر دینے پہ اللہ سان تیرا ایک گھر بنایا ہے، اللہ ایک سردار گھر بنایا ہے، اللہ ایک شانہ والا گھر بنایا ہے، اللہ ایک عظمتاں والا گھر بنایا ہے، اللہ ایک تیرا عظمتاں والا کرانہ اسا تعمیر فرمایا ہے۔ اللہ سان محنت کیتی ہے، اللہ اس محنت نو قبول فرما لائے۔ ایک دعاواں کیتیاں نے آئے آئے میں تے اپنے لفظاں چے فیصلہ بادیو کل کر جانی چانا اور میں تے آنا آسمان تو اللہ فرمان دے ہونگے اے میرے خلیل آج تک میں جو کہندہ گیا تم مندہ گیا ہے، آج تک میں جو تینو حکم دیندہ گیا اور قدم قدم تے خلیل تیرے تے ازمیشائیاں ابراہیم میں تینو قدم قدم تے ازمان دارے آواں تو ہر ازمیش چے پورا اتر دارے آئے۔ ابراہیم ہر موقع تے تو ثابت قدم ہو کے دکھایا ہے۔ آج بیت اللہ تعمیر کیتا ہے تے آسمان تو آواز ہوندی ہوئے گی خلیل جو میں کہندہ گیا ہوں تو مندہ گیا ہے، آج تو میرا گھر تعمیر فرمایا ہے۔ اے میرے دوستا اے میرے خلیل اے میرے ابراہیم آج بیت اللہ تعمیر کیتا آج تو منگدا جاتے میں تیریاں مندہ جاواں گا، آج تو منگدا جاتے میں تیریاں مندہ جاواں گا۔ اور پتہ جے فیصلہ بادیو دعا کرنا اللہ بار بار تھوڑی زیارت نصیب فرمائے۔ اور اللہ پاک نے صرف اپنے خلیل دیاں نہیں منیاں اور جڑا جڑا اتھے جاندہ ہے تے جا کے جو منگدا ہے رب ہو دیاں میں مندہ جاندہ ہے۔ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے اتھے کھڑے ہوں کے دعاواں کی
کیتیاں نے کئی دعاواں کی بیت اللہ ہے تے جناب والا جے لا الہ الا اللہ دیاں دعوتاں نبی پاک دیندے تے ہیں پہ پر چھپ چھپ کے جناب پر لوگ کے اسلام دیاں دعوتاں پھیلائیاں جا رہیاں نے تے میں قربان جاواں عمر تیرے مقدر تو جہان دا مقدر وار دیا حضرت نبی پاک لئی دعاواں کیتیاں حضرت خلیل نے آج نبی پاک اسے تھان تے کھڑے نے بیت اللہ تے لاگے کھڑے نے تے نبی پاک دعاواں کر دینے پہ بخاری مسلم دی روایت ہے حضور میں تے اج کہاں گا حضور نے ہاتھ اٹھائے ہونگے تے نبی پاک دعاواں کر دے ہونگے اللہم اعز الاسلامی بی عمر ابن الخطاب اتنے جناب بہت ساریاں روایات مشہور نے مگر میں جناب والا ایک روایت دوڑے سامنے رکھنا پیا نبی پاک دعا کر دینے پہ آپ فرما دینے عرشاں والے آئے میرے خالقہ اللہ مکے دے اندر عمر ہے اللہ مکے دے اندر عمر بن خطاب ہے اللہ میں تیرے کولوں عمر مگنا اللہ عمر عطا کر دے تے کتھے یاد آئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ میرے قائد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے حضرت یزدانی شہید رحمہ اللہ میں اکثر تقریرات دے اندر سنے ہیں آئے حضرت یزدانی شہید اپنی خطابت دے رنگ دے اندر فرمایا کرتے سر نبی پاک دے ہونگے اے عرشاں والیا عمر عطا کر دے عمر دے ہونر اسلام دیاں عمرہ ود جان گیا عمر دیونال اسلام دی عزت اضافہ ہو جائے گا اللہ میں تیرے کولوں عمر منگنا وا قربان جاواں میں عمر دی عظمت دو اور میں تے پھر گل کراں اور بڑے جیت صحابہ کرام رضوان اللہ اجمعین نے سونیاں اور میرے ابو بکر صدیق دا مقام بڑھائے اور میرے عثمان دا مقام بڑھائے اور میرے حیدر کرار دا مقام بڑھا ہے اور میرے طلحہ تے زبیر دا مقام بڑھا ہے میرے ساتھ تے سعید دا مقام بڑھا ہے اور میرے کالے رنگ دے بلال آئے مؤذن مصطفیٰ دا مقام بڑھا ہے اور سونے ابو بکر آئے تے آپ آئے نے اور میرا عثمان آیا تے آپ آیا ہے اور میرا حیدر کرار آیا تے آپ آیا ہے اور بلال آیا تے آپ آیا ہے ساتھ تے سعید آئے تے آپ آئے اور سونے سلمان فارسی آیا تے آپ آئے امیر حمزہ آئے تے آپ آئے اور میرے نبی پاک دے جتنے صحابہ غلام دیوانے پروانے مستانے جانثار اور جتنے بھی آئے آپ آئے پر میں قربان عمر دیاں شانہ تو میں صدقے جاواں عمر دیاں عظمتاں تو اور جدو میرے عمر دیاں واریاں آئیاں اور فیصلہ بادی اتڑ پیا دے جدو عمر دی شان دیاں واریاں آئیاں تے عمر نو میرے پیغمبر نے رب کولو مانگ کے لے آئے اللہ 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 عمر کون ہے میرے نبی دی آنکھ دا تارا عمر ہے اوہ عمر کون ہے اور میرے نبی دا چودری تے افسر تے جرنیل تے صبح سلار میرا عمر کون عمر ہے اور بڑیاں روکاں والا عمر ہے اور بڑے دبدبے والا عمر ہے اور بڑیاں جرتاں والا عمر ہے اور بڑیاں بہادریاں والا عمر ہے اور عمر بڑا پارو انسان ہے پر قرآن بھی سن لے ذرا محبت کرے آج گل سنتے جایا جے ذرا قرآن آندہ ہے فرمایا محمد الرسول اللہ والذین معاہو اشداء علی الکفار رحماء بینہم ایک گری پھر آکھو
رحماء بینہم، میری امت دی اندر کوئی ایسا بندہ ہے تے میرا پیارا عمر ہے جدے نہ لا کے فرشتے کلام کر دینے، جڑا میری امت دا محدث ہے، میری امت دا حکمت دین والا ہے، میری امت دا پیارا جرنیل عمر ہے۔ واہ عمر میں تیرے رتبیاں تو صدقے جاواں، گل سنتے جایا جذرا دھیان کریا جے۔ قرآن آندے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اگلی گل سنیا جے، حبیب کبریا جناب محمد کے آئے تے میرے آقا نو حضرت جبریل امین فرماندے نے، فرمایا سونیا اے تو آڈا چودری تے افسر تے جرنیل عمر جدہ رب نے محال تیار کیتا ہے، جدارو میرا جنتی عمر کون عمر تے میرے آقا دے لاگے انج مسجد نبوی ہوئے گی تے میرے نبی پاک دے لاگے میرا پیارا عمر بیٹھا ہویا ہے تے میرے آقا فرماتے نے، فرمایا میرا دل کیتا کہ میں اندر جا کے ذرا اس مال نو اندروں ہی ویکھلا۔ حضور فرماتے نے پر مینوں عمر دیاں غیرتاں یاد آ گئیاں، مینوں عمر دی غیرت چیتے آ گئی تے اینی گل کیتی نا حضرت عمر سسکیاں لے کے تے رون لگ پے۔ فرماندے نے سونیا کیویں دی گل کردے ہو، والا عمر نے تواڈے تے غیرت کرنی تھی، والا عمر نے تواڈے معاملے دے اندر غیرتاں کرنیاں سن۔ اے کون میرا عمر ہے جدے بارے نبی پاک فرمایا کرتے سن، فرمایا میں خواب ویکھیا ہے، خواب دے اندر میں ویکھیا ہے کہ میں دودھ دا پیالہ پی رہا ہاں اور میں اس پیالے نو عمر نو پکڑا دیتا ہے اور عمر اس دودھ نو پین لگ پیا ہے۔ نبی پاک نے دی تعبیر دین نال جناب والا کی تھی، فرمایا اللہ پاک نے عمر نو جتے روب دیتا ہے، جتے دب دبا دیتا ہے، اوتھے میرے عمر نو اللہ پاک نے دین دی حکمت علم بھی عطا کیتا ہے۔ اور حکمت کنی دیتی ہے، اے میرا عمر ہووے حضرت عمر جو کوئی بھی مسئلہ بن جاندہ ہے اور پردے دا مسئلہ ہووے یا جناب مقام ابراہیم دا مسئلہ ہووے یا جناب بدر دے قیدیاں دا مسئلہ ہووے، اور میرے عمر کولوں رائے منگی میرے نبی پاک نے، حضرت عمر فرشاں تے بیٹھ کے جو رائے دیتی ہے اللہ پاک نے عرشاں تو اس رائے دے مطابق قرآن نازل فرما چڑھے آئے۔ اے کون میرا عمر ہے؟ فرمایا محمد الرسول اللہ۔ اے میرے نبی پاک دے ستاریاں چوں ایک چمکدا ستارہ ہے، ایک دمکدا ستارہ ہے جدیاں روشنیاں قیامت تک پھیل گئیاں نے، اللہ لکم مدم کرنا بھی چاہے وہ کر نہیں سکدا۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعان سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا۔ غور کرنا ہو ذرا تھوڑا دیا کے آؤ، ذرا میں توانو حضرت عمر دے دور خلافت دیاں جلگیاں بخا جاواں۔ اے میرا عمر اور دل دا نرم عمر ہے اور جانے سب تو پہلے اپنے دور حکومت دے اندر جناب والا بڑے بڑے جناب کمان دا ابتدا کیتا۔ اسلام نے عمر دے دور دے اندر بڑیاں ترقیاں کی گیا، اسلام نے عمر دے دور دے اندر بڑا جناب پھیلیا پولیا اسلام۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا، حضرت عمر
امیر المومنین دے لقب دی ابتدا کی دیئے تے میرے عمر نے کی دیئے مساجد دے اندر جناب چراغاں تے روشنیاں تے اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے قاری صاحب تے خطیب صاحب دی جناب انہاں دے وظیفے دا اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے اے عمر کون ہے حضرت امیر المومنین با جماعت تراویح دا اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے اس طرح دے اور بڑے معاملات نے جنہاں دی ابتدا میرے عمر نے فرمائی ہے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا ایک رات دا ٹائم ہے تے مدینے دیاں گلیاں تے میرا عمر تنہا کلے جناب مدینے دی گشت کردہ ہے پیا آج غلام بھی نال کوئی نہیں آج میرا عمر کلے گشت کردہ پیا آج عمر کلے سیران کرتے پیا اور آج تے جناب کو مارا جی افسر ہوئے انہوں بھی بڑے بڑے جناب سیکورٹی دیاں ضرورتاں دیاں نے ہوتے ڈردہ دن ویلے کروں کلا نہیں نکلدا ادھر 22.5 لاکھ مربع میل دا وزیر اعظم تے حکمران اصل ریاست مدینہ دا سربراہ جرنیل تے سپہ سلارے رات دا ٹائم تے کلے لگا پھر دائے اور میں تے کہاں اور محمد دے نوکران دی حفاظت رحمان کردہ ہے میرے نبی پاک دا وزیر دے مشیر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیر کر دیاں اینج مدینے و بار نکلے ایک بڑی پیاری جی جگہ بنی ہوئی ہے اس جگہ تینج دور و نظرہ بیان تینج لگ دے جی میں کو خیمہ لگا ہویا ہے حضرت عمر فاروق اس خیمے دی طرف چلے گئے ہوتے روشنیاں بلدیاں نے بیاں حضرت عمر گئے نا جا کے دیکھئے تے ایک بندہ ہے تے خیمے دے لاغے بار بیٹھا ہویا ہے تے اندروں کسے عورت دیاں چیخاں دی آواز ہوں دیئے بھئی تے میرا عمر جانے کسے نو تکلیفاں تے نہیں ویک سکدا کسے نو کران دیا اور نا عمر کسے نو پکھیاں ویک سکدا ہے نا عمر کسے نو تکلیف تے ویک سکدا ہے نا عمر کسے نو پریشان دیکھ سکدا ہے نا کسے جانور تے مصیبت دیکھ سکتا ہے نہ کسے انسان تے مصیبت دیکھ سکتا ہے اے میرا عمر دل دا نرم عمر رحماء بینہم تراہم رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا انج سمجھ لو عمر رایا دی خدمت کر کے رب دا فضل تلاش کردہ رہتا ہے اور جمیں جناب عبادت کر کے نماز پڑھ کے خیرات کر کے جہاد کر کے نیک عمال کر کے اور جمیں میرا عمر اللہ پاک دی رضا نو تلاش کر دے جو میرا عمر ماڑیاں دی مدد کر کے مسافران دی خدمت کر کے مہمانہ دی عزت کر کے میرا عمر جناب اللہ پاک دی رضا تے فضل نو تلاش کردہ رہندا ہے ایتھے اس بندے نو سلام کیتا اندھیرا جایا ہویا ہے انہیں وعلیکم السلام کیا حضرت عمر فرماتے نے فرمایا او میرے آپایا اندر ہے عورت تے چیخو پکار کر دیئے بھئی آخرے دی وجہ کیے کیوں رون دیئے بھئی تے بندہ کہہ لگا آندہ ہے عورت حاملہ ہے تے بچے دی پیدائش دا وقت قریب ہے درد دی وجہ تو کرا رہی ہے تکلیف دی وجہ تو تڑپ دیئے بھئی حضرت عمر فرماتے نے فرمایا کیا ہے دے کل کو دائی ہے وے کیا ہے دے کل کو عورت ہے وے اے بندہ کہہ لگا نا جی نا اسی تے مسافر آئیاں اے تے کوئی نا کوئی ساڑھی مدد کرنے والا ہے حضرت عمر رستے بدلے اسی ٹیم سپتا اپنے گھر دے اندر آ گئے اپنے در دولت دے آ گئے تے گھر دے اندر آئے بیوی موجود ہے اپنی بیوی نو عمر کہن لگا آندے اللہ والیے ذرا کھان پین دا سامان جمع کرنا کو کپڑے لے لے کو سامان لے لے کو خوراک لے لے انہوں تیار کر لے
اے جناب والا انہاں دا نام ام کلثوم حضرت علی المرتضی دی بیٹی ہے، اے حضرت میرے عمر دی جناب زوجہ ہے۔ اے جناب نے سامان تیار کر لیا، حضرت عمر ادھی رات دا ٹائم تے میرا عمر کہن لگا، حضرت عمر فرماتے نے میری زوجہ تمہیں پردہ کر لے، آج میں تینوں بھی لے کے جانا ہے۔ کہن لگیاں کتے لے کے جانا ہے؟ آئے ہوئے نیک عورتاں، اوے اللہ والیاں عورتاں، او جناب میرے نبی پاک دیاں جناب نسل چون والیاں عورتاں، انہاں نوں بھی موقع چاہیدا ہوندا سی کسے دی مدد کرن دا، کسے نہ محبت کرن دا۔ حضرت عمر فرماتے نے آج ہم بہت بڑا اجر کمانا ہے، آج ہم بہت بڑی نیکی کمانی ہے، نال لے تے لے کے چل پہنے اس خیمے دے لاگے آگئے، فرمایا اے میری زوجہ تو اندر چلی جا، اندر گئیاں جناب جا کے ادھر حضرت عمر اس بندے دے کول بہ گئے، فیصلہ پاتی ہو اس بندے نو نہیں پتا کہ میرے لاگے بہن والا وقت دا امیر المومنین ہے، وقت دا حکمران ہے، واہ عمر چھوپ چھوپ کے نیکیاں کرن دو میں تیرے عمل تو صدقے جاواں۔ حضرت عمر بیٹھی ہوئے نے ادھر جناب بندہ بڑیاں گلاں کری جاندا ہے، آندا ہے تو نہ حکمران عمر ہے، انہوں کو فکر نہیں اپنی رعایا دی، انہوں کو پتہ نہیں کون پریشان ہے، کون بیماری مصیبت ہے، کون مسافر مہمان ہے۔ حضرت عمر کشادہ دلی نال سوندے جاندے نے پہ ادھر جناب وقت گزریا، اندروں میرے عمر دی زوجہ نے آواز دیتی ہے، کہنے لگی امیر المومنین اپنے اس بھائی نو مبارک دیو، اللہ پاک نے انہوں بیٹا عطا کر جڑے ہے، اللہ نے انہوں پتر جیسی نعمت عطا کی دی ہے۔ اج اینا لفظ سنی ہے، امیر المومنین دا لفظ سنی ہے تے بندہ اٹھ کے تے کھڑا ہو گیا، جسم کمبن لگ بھی ہے، ہاتھ کب کپار ہے، زبان جو لفظ نہیں نکل دے پہ تے اینج ہاتھ پڑھ لیں دے، آندہ امیر المومنین معاف کرے آجے نہیں پتہ لگا مینوں کی پتہ ہے، میں تے کدے سوچ بھی نہیں سن سکدا کہ وقت دا حکمران اس طرح کے ساڑیاں خدمتاں کرے گا، وقت دا حکمران اس طرح کے ساڑے کام آئے گا اور اپنے گھر دی ملکہ نو لے کے آئے گا۔ امیر المومنین اسی تے کدی سوچ بھی نہیں سن سکتے، تو ساڑے سے سان بڑا کیتا ہے تے جانے اور میرے نبی دے نوکر دے میرے نبی دے نوکر دی الفاظ سنی دا حضرت عمر فرماتے نے، فرمایا میرے بھائیا وہ تیرے تیشان کوئی نہیں بلکہ محمد دے نوکر ایسے عملانو فرض سمجھ کے کیتا کر دینے، خدمت سمجھ کے کیتا کر دینے۔ قرآن دے فرمایا والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ایک کون میرا عمر، کون پیارا عمر، آؤ تھوڑا جے آگے آؤ میں تمہیں ایک اور گل سناواں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک رات دا ٹائم ہے، اوے عمر دیاں راتاں اکثر لنگ دیاں ہی لوکاں دی خدمت کر دیا، عمر دیاں راتاں لنگیاں ہی کر دیاں سن، اپنی رعایت عوام الناس دے کام ہوندیاں۔ آئے آئے سن لو، رحمت بھی برس رہی ہے تے رحمت والے دے پیارے عمر دیاں گلاں بھی سن کے لے جاؤ، فیصلہ بدیو ذرا سن لیا جے چڑی بار بھی لگی ہے، میرے عمر دا مقام سن کے تیری آنکھ دے دل چ چڑی لگ جائے، ذرا آنا میں تینوں دساں جانے میرا عمر خاص کر کے یتیم بچیاں دا بڑا ہی خیال کیتا کردا سی، میرا عمر اونا لوکاں دا بڑا خیال کردا سی۔
اور جنہ دیا ماما جان تو ٹر گئیاں اور جنہ دے باپ اس جان تو ٹر گئے آئے میرا عمر انہاں دی بڑی فکر کیتا کردہ سی ایک رات دا ٹیم تے میرے عمر دا غلام اسلم نالے اینج سیرہ کر دیا ایک خیمے تے اگوں دی گزرے نا کنا تے اندر آواز پئیے بچے رون دینے پہ بچے کرلا رہنے حضرت عمر نے جناب اجازت منگیاں اس ایک عورت آئی ہے عورت کہنے لگی جیتے اچھی نیت نہ لونا جیتے آ جاؤ انہوں نہیں پتا کہ کون آیا ہے وہ نہیں پہچان سکی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اندر چلے گئے جا کے ویکھیا بچے رون دینے پہ سسک دے بلک دینے پہ یہ جناب اس عورت نے چلے تے ہنڈیا رکھی ہے اس ہنڈیا دے اندر بار بار چمچہ کمائی جا رہی ہے حضرت عمر فرماتے نے فرمایا بی بی اے بچے کیوں رون دینے پہ انہاں بچیاں نو کی گل ہے ایک کہہ لگی انہاں بچیاں نو بھوک نے ستایا ہے انہاں بچیاں نو پیاس نے ستایا ہے حضرت عمر کہہ لگے فرماتے نے بی بی تیرا خامند کتے وے انہاں بچیاں دا باپ کتے وے اور جانے انہی گل کی دیئے اس عورت دیاں آئیں نکل آئیاں بی بی رو کے آتی ہے ہم دیئے وے پچھن والیا اے بچے یتیم ہو گئے نے جے یتیم نہ ہوئے ہندے ولا کدہ کیڑے بچیاں دا باپ رات کی طریقی کی اپنے بچیاں میں جرون دیندے کیڑے ماپے آج بچیاں نو جناب سسکم تے بلکن دیندے میں آئے آئے در جناب کہہ لگی بچے یتیم ہو گئے اینی گال سنی تے عمر دا دل پار آیا ہے آئے میرے عمر دیاں کانڈل بھئیاں عمر درد نو سمجھن والا سی آئے عمر دکھیاں تے دکھاں تے مرمنان والا سی آئے عمر دکھیاں تے درد وڈان والا سی اور میرا عمر جناب مصیبتاں تے کم آن والا سی اوے عمر اور جنہ تے ماپے نہیں سن ہویا کر دے اوے میرا عمر انہاں دے سراں تے ہاتھ رکھن والا سی ادھر جناب والا اس بی بی نے جدوں انج دے جملے بولے نا تے حضرت عمر رون لگ پے اے عورت کہن لگی آتی ہے بے جوانا اس علاقے دا اس رایا دا حکمران عمر میں انہوں تے کچھ نہیں کہنا بس وہ دیتے ساڑھے درمیان فیصلہ رحمان کرے گا آئے آئے حضرت عمر پر باندھے نے کوئی گل نہ کی تھی اے نہیں آکھیا میں ہی عمرہ بلکہ جناب حضرت عمر پر باندھے نے بی بی ہانٹی چلے تے رکھیا چمچہ کمانی ہے بھئی ایدھی اندر کی شہوے تے بی بی کہہ لگی کر دے اندر کھانو چیز کوئی نہیں اس ہانڈی تے اندر میں پانی پایا تے خالی چمچہ کمانیاں بھئی تاکہ میرے بچیاں نو لگے کہ ساڑی ماما کچھ بنا رہی ہے انتظار کر دے سو جان بچے سو جان میں تے تام آتے کمائی جا رہی ہیں آئے آئے میرے عمر دا دل پالا ہے حضرت عمر واپس ہوئے غلام نو نہ لے آئے اور لوگوں بیت المال دی اندر گئے ایک اونٹ لیا اونٹ دے ہوتے سامان لدیا کان پین دا سامان لد لیا ہے وقت دا حکمران میرے وال دیکھیا جے انج مہارا پڑھ لیاں تے غلام اگے ہویا کہہ لگا امیر المومنین مہارا میں پڑھاں گا فرمایا نا پرا ہو جا گل یتیمان دی آ گئی ہے عمر آپ یتیمان لج محبت کرنی جاندہ ہے حضرت امیر المومن واہ عمر میں تیری کس قربانی دا ذکر کر جاواں واہ عمر میں تیرے کس رحم دلی تے کس نیکی دا کس رات دی طریقی دی اندر محبت دا ذکر کر جاواں حضرت عمر جو مہاراں پھاڑ لیاں تے رم کے چل پے رات دی اندر اسلام دے امیر المومنین سسکیاں لیندے اس خیمے دے اندر پہنچ گئے تے جا کے حضرت عمر نے فرمایا بی بی
اے اونٹے انہاں بچیاں نو سواری دی لوڑ پوے تے وقت ایسا رات دائے میں تینوں رات دی طریقی دی اندر اے توفہ پیش کرنا آیا ہاں انہاں بچیاں ماتے توفہ لے لے کھان پین دا سامان اتاریا حضرت عمر اینج کھڑے نے اور جویں غلام کھڑا ہوندا ہے ہر باتے نے بی بی اجازت ہووے تے تیرے نال رل کے کھانا پکا لاں تیرے نال رل کے کھانا بنا بھی لواں انہاں یتیماں نو کھلا بھی لواں ہائے اجازت ملیاں کھانا پکایا گیا ہے حضرت عمر فرماندے نے نی میری اے پہنا تو ذرا پرا ہو جا میں نہ یتیماں نو اپنے ہاتھ نال کھانا کھلانا چاہنا ہوں میں نہ مسکینہ نو اپنے اپنا کھانا کھلانا چاہنا اور فیصلہ بادیو اور دنیا بھوکی مار گئی اور مہنگائی نے مار چڑیا لوگ بچے ویچن لگ پے اور لوگ جناب والا کرام دے کر فاقیاں جلنگ دینے پے اور جنہ دے ماں پہ آئے اور بچے بھوکے مار دینے پے تے جڑے یتیم مسکین نے انہاں دی کی کیفیت ہوئے گی سانو کی لگے سی تے اپنے وال خیال کریے اپنے بچیاں وال خیال کریے ساٹے حکمرانوں نو بھی اپنی نسل اپنے بچیاں دا اپنی نسل دے مستقبل دا اپنے بچیاں نو پڑھام دا اپنے بچیاں نے جوڑن دا غریبان دا کون سوچ دئی مسکینہ یتیمہ دا کون سوچ دئی ہاں سوچ دینے محمد کریم دے غلام سوچ دینے اور میرے نبی دے صحابہ سوچ دینے ادھر جناب حضرت عمر نے جناب کھانا کھلایا کھلا کے فارغ ہو گئے چلن لگے نا تے جناب او تو سلام لیا تے پیچھاٹ گئے اندھیرے چے غائب ہو گئے تے پھر واپس آ گئے اسلم امیر المومنین ان کی بنے پھر واپس آ گئے ہو فرمایا اسلم میرا اودوں تک جانتے جی نہیں کردا میں جب آیا سا اے بچے روندے سن بے میں اودوں جاواں گا جدو بچیاں دے چہریاں تے مسکراہٹ بچیاں دے چہریاں تے ہنسی تے تبسم آ جائے گا میں اودوں واپس جاواں گا رحماء بینہم تراہم رکعن سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا اور میرا عمر قدم قدم تے غریبان تے کاماؤن والا قدم قدم تے مہمانہ دے کاماؤن والا اسلام دی اشاعت دے اندر ہر جگہ تے اگے ہون والا او اسلام تعظیم باب یکم محرم نو شہادت پا گیا ہے دھیان کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا عمر اللہ اکبر ساری زندگی کٹی ہے لوکاں دی خدمت دے اندر اور جدو دنیا تو گئے 85-86 ہزار درہم اپنی جان تے قرضہ سی اولاد دی ڈیوٹی لگا کے گئے کہ قرضہ ادا کرنا ہے تسا خدمت کر دے رہے لوگاں دی خدمت کر دے رہے رعایا دی ہاں عمر میں تیری محبت تے عظمت تو صدقے جاویں ایک حج دا موقع ہے حج دے موقع تو واپس آ رہے زندگی دا آخری حجے اللہ اکبر واپسی دے اندر رستے تے ایک جگہ تے میرے عمر نے پڑاؤ کیتا ہے حضرت امیر المومنین جناب عمر فاروق رضی اللہ تعالی پڑاؤ کیتا اللہ پاک کو دعاواں کیتیاں عرشاں والیا فرماندے نے اللہم ارزقنی شہادتن فی سبیلکا اللہ سونیا عمر دعا کر دائے اللہ عمر نو شہادت دی موت عطا کر دے عرشاں والیا عمر نو شہادت دیوی تے محمد کریم دے قدمت دے شہران دے اندر عطا کری حضرت عمر نے دعا کی تھی انشاءاللہ وقت ہو گیا ہے پچھلی دفعہ بھی گلا سی انشاءاللہ باقی گلہ پھر کدی موقع بڑھیا
ایتھوں ہی گل شروع کرانگے اللہ کولوں دعا ہے اللہ پاک جو سنایا ہے اللہ سانو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے صحابہ دی محبت ہماتن اپنے سینے دی اندر سجان دی اللہ توفیق نصیب فرمائے ذرا دو چار جملے سن لو تے پھر گل مکاویے توجہ کرنا ذرا عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں گل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا ابن خطاب جو بولن لئی لب کھول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے گاجی کیا کو سبحان اللہ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا پتر حلالی حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جڑا معاشہ دا بیٹا ہے تڑپے گا ذرا دھیان کرنا ذرا پتر حلالی ماما تو جانا فدا کر دے پتر حلالی ماما تو جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے پتر حلالی اور جڑا معاشہ دا بیٹا گج کیا کہ سبحان اللہ پتر حلالی میں تکیا تُسی تے نہ تھکو پتر حلالی ماما تو جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے کمی آپ دساون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا وعدہ اللہ کو دعا ہے حضرت عمر دے فضائل بیان کیتے نے اور شہادت بیان کرن دا ٹائم نہیں انشاءاللہ پھر کیتے موقع بڑھیا تے اللہ خیر کرے باقی بیان کرانگے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین